محمد نبينا بنور هدينا من مكة حبيبي. پنجابی لاہور کچن وچ پنجابی بھین ولوں سب نوں، بیٹیاں نوں، بھیناں نوں، بھراواں نوں، بچیاں نوں، سب نوں خوش آمدید، جی آیاں نوں میرے چینل وچ۔ تے تہاڈے واسطے سوہنی تے نویں ریسپی لے کے آئی آں، بہت مزیدار، بہت سپائسی، چٹخاری بیسن فش فرائی، ٹھیک اے۔ اوہدے چ کی کی جانا اے، اوہ وی میں تہانوں دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سوہنے کھانیاں دے معجزات مبارک دے صدقے وسیلے نال اللہ پاک ساڈے سب امت مسلمہ تے ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ تے لو میں ریسپی شروع کرن لگی آں، تہانوں دسنی آں، ٹھیک اے۔ ایہہ سکا دھنیا پیسیا 2 چمچیاں، ایہہ 2 چمچیاں درہ مرچ لال، ایہہ 4 چمچیاں جے اجوائن دھو کے، ایہدے چ مٹی بہت ہوندی اے، ایہہ 4 چمچیاں جے کالی مرچ، سفید مرچ ادھی چمچی، ایہہ 4 چمچی لہسن ہیگا جے، ایہدا پیسٹ بنایا، ٹھیک اے، کٹ کے۔ ایہہ 2 چمچیاں بھر کے سفید زیرہ، ایہہ 3 چمچیاں موٹا جیہڑا ثابت سکا دھنیا، ٹھیک ہو گیا۔ ایہہ ہیگی جے لال مرچ سرخ فل بھر کے 1 چمچی کھانے والی، تے ایہہ 1 فل چمچی ایہہ نمک دی، کیونکہ نمک اوہدے چ لگا ہویا۔ تہانوں میں دسیا کس طرح فش نوں دھونا اے، نمک ہر چیز لگا کے، لیموں لگا کے، اوہنوں سرکہ لگا کے دھو کے رکھیا سی، پہلے لگا کے رکھیا، فیر اوہنوں دھو کے فیر اوہدا پانی خشک کرنا اے۔ ایہہ دیکھو پیس دا پانی بالکل خشک اے، کوئی پانی نہیں ہیگا، ٹھیک ہو گیا۔ ہن ایہنوں میں ایہہ مصالحے لگان لگی آں۔ ایہدے وچ نال جائے گا تن لیمواں دا رس، ٹھیک اے۔ تے ایہہ سارا مصالحہ ایہہ پرات وچ جائے گا، ٹھیک اے۔ ایہہ دیکھو ذرا، ایہہ سپائسی ہی تھوڑی جنی، کیونکہ بیسن نال لگدا اے، فیر اوہ کم ہو جاندی نمک وچ، ایس واسطے۔ ایہہ سارا جیہا لیموں جائے گا، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدے وچ تھوڑا پانی ایڈ کراں گی کیونکہ گاڑھا اے زیادہ، خشک اے۔ ایہہ خشک ہو گیا۔ ایہہ سارے پیس ایہدے چ جان گے۔ کالا روہ ہو گیا، ایہہ 3 کلو ہو گیا، ٹھیک اے۔ بنا بنو کے ایہہ بعد وچ اینا رہ جاندا اے۔ سرے کنڈے وی تے اوہ جیہڑا نکلدا وے سارا جو وی معاملہ ہوندا اے، سارا صفائی سفوئی کر کے بعد چ تھوڑا رہ جاندا اے، ٹھیک اے جی۔ بہت مزیدار بنے گی، کھاؤ گے، بناؤ گے، بہت مزیدار بنے گی۔ مصالحے ایس طرح ہی لگانا، تھوڑے سپائسی نیں ایہہ، بیسن دے نال کم ہو جاندے نیں، ٹھیک اے۔ سردیاں دی سوغات نیں، مچھی دی کوئی وی ریسپی بناؤ، اوہ سردیاں دی اے، گرمیاں چ بہت کم لوک کھاندے نیں اور بہت مزیدار بندی اے۔ زیادہ زیادہ جیہڑا اے اوہ تسی کمنٹس کرنے نیں، بنا کے، کھا کے، فیر میری ترکیب دے نال فیر مینوں دسنا کہ کیسی بنی اے۔ اور آل والا سبسکرائب کرنا اے، بیل آئیکن کرنا اے، تاکہ آن والی میری ویڈیو تسی دیکھ سکو۔ ٹھیک ہو گیا۔ اور شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھو گے تے تہانوں سمجھ آئے گی کہ ایہہ کس طرح مصالحہ لگایا، کس طرح بنائی اے۔ ٹھیک ہو گیا، بہت مزیدار بنے گی ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلرفل ہوئے گی، ذائقے دار ہوئے گی۔ ہاں جی، ایہہ دیکھو میں سارا مصالحہ لگا تا اے ماشاءاللہ، اچھی طرح دیکھ لو، سوہنا لگ گیا مصالحہ۔ ایہنوں میں رکھن لگی آں، فریزر کرن لگی آں۔ ایہہ کم سے کم 5-6 گھنٹے ایہہ لگا رہے گا تے فیر بیسن دے اُتے اچھی طرح کور ہوئے گا، ٹھیک اے۔ بیسن نے فیر ایہدے اُتے چڑھنا اے، یعنی کہ کور کرنا اے، ایہہ مصالحہ اچھی طرح جذب ہوئے گا ایہدے اندر۔ اس توں بعد فیر اوہنے اُتے آنا اے تے فیر اچھی کوٹنگ ہو جائے گی اوہدی۔ ٹھیک ہو گیا، فیر مصالحہ نہیں اترے گا زیادہ دیر تک رکھو گے تے۔ باقی تسی مصالحہ لا کے کسے وی مچھی نوں رکھ سکدے او۔ جدوں مہمان آن کڈھو تے کھواؤ، ماشاءاللہ خوشی دے نال آپ وی کھاؤ، جدوں دل کرے بناؤ کھاؤ مزے مزے دے نال۔ ٹھیک اے، ایہہ میں تہانوں ہن فرائی کراں گی تے فیر دکھانی آں۔ ایہہ دیکھو، میں تہانوں دسیا سی کہ ایہہ میں 6 گھنٹے مصالحہ لا کے رکھ دتا سی، ایہہ میں فریز کیتی سی، ایہہ میں کڈھ تی اے باہر، دیکھ لو بہت اچھی طرح مصالحہ لگ گیا، بہت مزیدار۔ ٹھیک اے، اچھا لگے گا تہانوں کھا کے۔ اور میں ایہہ بیسن دی کوٹنگ کرنی اے، ایہہ بیسن والی بن رہی اے فش، ٹھیک ہو گیا۔ ایہہ میں گٹھلیاں مارن واسطے ایہدے تھوڑا جیہا پانی پا کے تے میں ایہنوں رکھ دتا سی 5 منٹ واسطے۔ اوہ میں تہانوں دکھا رہی ہاں کہ ایہہ دیکھو کنا اچھا ہو گیا۔ ایہہ بالکل ملائم ہو جاندا اے، گٹھلیاں ختم ہو جاندیاں نیں۔ تے ایہنوں تھوڑا جیہا پانی ہور پا کے جنا کو ایہدے تے کوٹنگ کرنی اے، اوہ میں تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ اور کس طرح میں فرائی کرنا اے، اوہ وی تہانوں دکھانی آں۔ ایہدے چ تھوڑی جیہی چٹکی نمک جائے گا بس۔ ایہہ دیکھ لو، تے ایہہ چٹکی سفید زیرہ جائے گا۔ ہور ایہدے چ کچھ نہیں پانا، کیونکہ سارے مصالحے میں اوہدے چ ایڈ کر دتے نیں۔ ان شاء اللہ تعالیٰ بہت اچھی بنے گی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک اے، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ تھوڑا جیہا ہور جائے گا، کیونکہ ایہہ سخت لگ رہیا اے۔ تھوڑا جیہا پتلا ہور کراں گی تے فیر ایہہ مصالحہ کور ہوئے گا، اُپر ایہدی کوٹنگ آئے گی اچھی طرح۔ فیر تہانوں بہت اچھی طرح بنا کے فیر دکھانی آں۔ ایہہ دیکھو، ایہہ جنی دیر تک ایہنوں 2-3 منٹ رکھنا نا، دو گٹھلیاں مار کے پانی تھوڑا جیہا پا کے، تے ایہہ بہت اچھی طرح میش ہو جاندا وے۔ تے ایہدے چ ایہدی ملائی طرح موٹا موٹا چکڑ نہیں آندا، کچا نہیں رہ جاندا۔ کچا پن ہوندا جیہڑا فوراً بنا کے فوراً لگا دو۔ ایہہ ذرا 5 منٹ رکھاں گے تے بہت اچھا بنے گا جی۔ اور شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنی اے، آل والا سبسکرائب کرنا اے، بیل آئیکن کرنا اے اور لائک دینے نیں۔ بنا کے میری ترکیب دیکھنا کیسی بندی اے، فیر مینوں دسنا، اچھے اچھے کمنٹس کرنا کیسی بنی اے، ٹھیک اے۔ ہن میں تہانوں دکھانی آں کہ کس طرح ایہہ ماشاءاللہ بہت اچھا ہو گیا اے۔ ایہہ کوٹنگ واسطے بہت اچھا رہے گا۔ ایہہ دیکھو ذرا، ٹھیک اے۔ ہن میں تہانوں دکھانی آں فرائی کس طرح کرنا اے۔ ایہہ دیکھو، ایہہ کوٹنگ ہو گئی اے بہت پتلی، جیہڑی لیئر اُتے چڑھنی اے، ٹھیک اے۔ ایہہ میں تہانوں دکھانی آں، ایہہ پیس نوں لگا کے، ایہہ دیکھو، ایہنوں تھوڑا تھوڑا پش کر کے تے ایہنوں ایہدے وچ پانا اے۔ تیل میں کڑاہی دے وچ پہلے رکھ تا سی گرم کرن لئی، ٹائم دی بچت ہو جاوے، ٹھیک اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزیدار بنے گا۔ ایہہ بنانا میری ترکیب دے نال، کھانا، بنا کے دسنا ضرور کہ کیسا بنا رہی آں، ٹھیک اے۔ مزہ نہ آئے تے پیسے واپس۔ اور ایہہ سب نوں پسند آئے گی۔ تسی مصالحہ لگا کے فریزر کر چھڈو، جدوں مہمان آن، گھر والیاں دا دل کرے، بچیاں دا دل کرے، کڈھو، بناؤ، کھاؤ اور موج اڑاؤ، ٹھیک اے۔ سردیاں دی سوغات اے، بہت مزیدار اے۔ بیسن فش فرائی۔ ہاں جی، ایہہ میں چار پیس بس پا تے نیں۔ میں چار پیس پائے نیں، لیئر اُتے آ گئی بڑی اچھی، بیسن دی کوٹنگ کیتی اے، ٹھیک اے، ایہہ بن رہی اے۔ اور میں اک ابالا جیہڑا تیز سی دوا کے، اس توں بعد میں ایہنوں بالکل لائٹ آنچ تے رکھیا اے۔ ایہہ لائٹ آنچ تے پکے گی، اندروں مچھی اچھی طرح فش جیہڑی اے فرائی ہوئے گی۔ فیر تسی کھا کے دیکھنا، بنا کے دیکھنا، فیر مینوں دسنا ضرور۔ اور میری ویڈیو شروع توں لے کے آخر تک دیکھنی، فیر تہانوں ترکیب دی سمجھ آئے گی کہ میں کس طرح بنا رہی ہاں، ٹھیک اے۔ دیکھو، لائٹ آنچ تے پک رہی اے، بہت مزیدار بن رہی اے۔ ایہدی میں سائیڈ تبدیل کرنی آں۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، بہت مزیدار بن رہی اے۔ ایہہ دیکھو، کوٹنگ کنی اچھی آ گئی اوپر۔ بیسن فش فرائی ہے جی، مچھلی کہہ لو، فش فرائی کہہ لو، جس طرح وی تہاڈا دل کرے۔ اور نمک مرچ تسی اپنے حساب دے نال پانی، جنی تہانوں مناسب لگدی، تیز وی کر سکدے او۔ میں ایہدے تھوڑی جیہی سپائسی ایس لئی کیتی سی کہ میں ایہدے وچ بیسن پانا سی، ایہدی کوٹنگ دے نال کم ہو جانی اے، ٹھیک اے۔ ایہہ بندی اے، میں تہانوں دکھانی آں۔ ہاں جی، ایہہ دیکھو، ماشاءاللہ بہت پیاری بن گئی اے۔ کلر دیکھو، فل کلر بن گیا نا، کلرفل جیہنوں کہندے نیں، اوہ آ گئی۔ ٹھیک اے، ایہہ میں باہر کڈھ رہی آں، تیار ہو گئی مچھی۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مزے دی بن گئی اے، کلرفل بن گئی اے۔ سارے بناؤ، کھاؤ اور موج اڑاؤ۔ سردیاں دی سوغات۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، ایہہ دیکھو، میں ہور بنا رہی آں، کوٹنگ کر رہی آں میں بیسن دی، پتلی لیئر دی۔ ٹھیک ہو گیا، بہت مزیدار بنے گی ماشاءاللہ۔ ایہہ کوٹنگ ہو گئی ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک اے، ایہہ کوٹنگ کیتی اے پتلی لیئر والی۔ ٹھیک اے، ایہی بنانی اے تسی ایس طرح ہی، بہت مزے دی بنے گی۔ ٹھیک اے، دیکھو ماشاءاللہ، ایہہ وی تیار ہو گئی اے پک کے۔ ایہہ میں ڈش آؤٹ کرنی آں تے تہانوں دکھانی آں۔ ٹھیک اے، ایہدی میں سائیڈ بدلی، دونوں طرف پک گئی۔ دیکھ لو، دونوں طرف ماشاءاللہ کلرفل ہو گئی، کلرفل۔ کنا سوہنا کلر اے۔ تے میں تہانوں ڈش آؤٹ کر کے دکھانی آں۔ ٹھیک اے، تیار ہو گئی مچھلی۔ تے دیکھو ماشاءاللہ پک کے کنی سوہنی تیار ہو گئی اے، کلرفل، کنی پیاری اے۔ ایہہ دیکھو، تسی توڑو گے تے تہانوں علیحدہ علیحدہ گری نظر آئے گی، جس طرح ڈلی ڈلی ہوندی اے۔ ٹھیک اے، ایہہ دیکھو بہت مزیدار، زبردست۔ جدھروں مرضی توڑ لوو، مزیدار پیس نکلن گے علیحدہ علیحدہ۔ ٹھیک اے، ایہنوں کہندے نیں کہ اندر تک پکی اور بہت اچھی بنی اے۔ ماشاءاللہ بہت مزیدار بن گئی اے، ذائقے دار۔ کھاؤ، بناؤ، سردیاں دی سوغات اے اور مینوں دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔